ملک طاہر محمود اعوان صاحب بھکھی وادی سن سکیسن۔ جناب اگے میں التماس کرساں جی، تشریف لے آؤ جی۔ پنجابی ادب دے شاعر ملک طاہر محمود اعوان صاحب آف بھکھی، وادی سون سکیسر، ضلع خوشاب جی۔ ماشاءاللہ جی۔ کیا بات ہے جی، پرکال برادری، واہ جی واہ، کیا بات ہے، ماشاءاللہ جی۔ واہ واہ، ملک صابر پرکال صاحب، زندگی دراز ہووے جی۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی ایہہ پرمسرت محفل بسلسلہ شادی خانہ آبادی میرے محترم بھائی ملک سلطان پرکال صاحب، تمام دوستاں دا بے حد شکریہ۔ میں حکم آہی میرے چھوٹے بھائی ملک سانول پرکال صاحب دا اور ساڈے محترم ملک عرفان ملکھال آف بھکھی، ملک حبیب اللہ بھٹارا آف بھکھی جناب دے حکم تے اج دی مختصر حاضری۔ محفل مشاعرے دا ماحول نہیں ہے، ٹائم بھی کافی ہو گیا، بالکل مختصر۔ میری اکھیں چوں ہنج نہیں سکدی، جو دل چ غم و الم دا ڈیرا ہے۔ واہ واہ۔ شہید کربل دا درد مالک میرے صبراں توں بہوں بھریرا ہے۔ طاہر ہتھ بنھ کے عرض کرداں، توں رب کل ایں، ودھا جو سکدا ایں۔ سزا جہنم دی بہوں قلیل ہے تے جرم شمر دا بہوں وڈیرا ہے۔ اور دوہڑا ملک گل زمان پرکال صاحب۔ اس دور اچ سانگا گڈھن توں پہلے پل پل سنبھلیونا پوندا ہے۔ اس دور اچ سانگا گڈھن توں پہلے پل پل سنبھلیونا پوندا ہے۔ ازمائش دی چکی اچ ظرف سجن دا ڈاڈھا رگڑ کے پیونا پوندا ہے۔ واہ واہ۔ اور بالفرض اس دور اچ سانگا گڈھن توں پہلے پل پل سنبھلیونا پوندا ہے۔ ازمائش دی چکی اچ ظرف سجن دا ڈاڈھا رگڑ کے پیونا پوندا ہے۔ اور بالفرض جے طاہر شریک چا ہکلن، اسے وقت اٹھیونا پوندا ہے۔ کنڈ دتیاں کدن گزارے ہوندن، ہاں دے کے جیونا پوندا ہے۔ اور ملک سانول پرکال کہ بے مقصد کہیں دیاں کدے نہیں سنیاں، لجدار دی رکھدے لجاں۔ اے چوکھا نخرئی طاہر تاں ہور کدائیں ونج، اسی خود نخریلے ای رجاں۔ اور سانوں سنگت دے رول اصول نہ دس، تیتھوں ڈھیر رکھیندے چجاں۔ اسی آپ کتاب قانون دیاں، اسی آپ وکیل تے ججاں۔ اور ساڈے محترم ملک محمود الحسن پرکال صاحب، ساڈے علاقہ وادی سون دا سہرا، جناب نوں آمد تے خوش آمدید، بڑی مہربانی۔ ملک عاقب پرکال صاحب کہ ساڈا طاہر ریکارڈ ہے، اج توڑی ڈاڈھا ٹھاٹھ دا وقت نبھائی رکھیا ہے۔ بوہے آئے ہوئے ہر اک منگتے نوں چکا خیر دا لازمی پائی رکھیا ہے۔ اسی شروع توں ہی شوخ مزاج آسے، دھوں نکا نکا روز دکھائی رکھیا ہے۔ اے جیہڑا اج ودا ملک حسن کھاندا ہے، اساں انگلیاں نال نچائی رکھیا ہے۔ اور بھائی عاقب پرکال صاحب، سدا سدا راٹھاں وانگ نبھائیے زندگی، ہتھ سر تے رکھ کے روئے نہ۔ اجاں قائم آں سگویاں ایریاں تے، کچے کوٹھیاں وانگوں چوئے نہ۔ باہیں کھلیاں کر کے اج توڑی کہیں پڑ وچ طاہر کھلوئے نہ۔ ہتھ پئے دی گل اے خیر ہوسی، اجاں جیندے ہاں کوئی موئے نہ۔ اور پرکال صاحب کہ ساڈی اپنی زندگی اے سن علم اے، سانوں مشورے دے نہیں کنج ٹرنا اے۔ ہر قدم تے طاہر کھڑا کاویں، دشمن نوں کر کے رنج ٹرنا اے۔ اور ساڈا لیول ہی نہیں پچھ لگ بنیے، تیری مرضی اے ٹور تیں جنج ٹرنا اے۔ اور ساڈے ہتھاں وچ نکا وڈا توں ہویا، توں سن سمجھینا انج ٹرنا اے۔ بھائی گل زمان جداں لگدے بزدل کمینے ہو جاون تاں مگروں مریون دی کائی لوڑ نہیں۔ بھائی عاقب مہربانی۔ جداں لگدے بزدل کمینے ہو جاون تاں مگروں مریون دی کائی لوڑ نہیں۔ انجے اپنی غیرت دا گاٹا لہا کے بے مقصد کوہیون دی کائی لوڑ نہیں۔ اے میڈا ایمان اے کسے ست وپار اچ جیہڑا قدموں تھڑکے حلالی نہیں ہوندا۔ اے کل دے نیانے جے سانوں سکھاون تاں مڑ طاہر جیون دی کائی لوڑ نہیں۔ بھائی شاہد بجرال صاحب، بہت شکریہ بھائی۔ بھائی فخر زمان صاحب، بھائی دے حکم اک شعر دا۔ بھرا بھراواں دے دل دی دھڑکن، بھرا تاں اکھیں دے تارے ہوندن۔ چنگے ماڑے یا سوہنے کوجھے، جنج دے ہوون پیارے ہوندن۔ دکھ مصیبت تے بھیڑ بھنڈیاں، جداں وی ویلا اوکھیرا آندا اے۔ میں طاہر زندگی the touch کڈھیا، بھرا ای اصلی سہارے ہوندن۔ بھائی شاہد بجرال صاحب، کہ کھوبھے بنن تاں پیچ وی کھی ویندن۔ تڈ ہوندی اے بخت دے ڈنگ تائیں۔ جیڈے جگرے طاہر بیشک پئے ہوون، ہوندے مان حلالی سانگ تائیں۔ اور اس دور اچ کوئی نہیں کاڑھ کڈھیندا آزمائش دی آخری جنگ تائیں۔ سٹاں لگن تاں چنگے چنگے راٹھاں دے کرلاٹ سنیندن جھنگ تائیں۔ بھائی شاہد بجرال مہربانی۔ ملک امیر زمان پرکال صاحب مہربانی۔ ساڈے طاہر عروج دی لسک کے بدلی جداں کڑکی ادن سواد آسی۔ ساڈے خوف توں روح ساڈے دشمناں دی جداں پھڑکی ادن سواد آسی۔ دنداں ہیٹھ دبا کے ہر اک شے جداں رڑکی ادن سواد آسی۔ اجاں دھوں اے نکی نکی دکھدی دا، جداں بھڑکی ادن سواد آسی۔ بھائی ملک راجہ آصف المعروف خان صاحب، بڑی مہربانی۔ ہک قطعہ کہ توں طاہر چن ایں، میں صرف تیرا، صداواں بیلی، دماغ ٹھیک ای۔ بھائی قاسم برکال صاحب، ہک لگدے نوں آکھیا بئی توں طاہر چن ایں، میں صرف تیرا، صداواں بیلی، دماغ ٹھیک ای۔ مگروں بن کے میں ٹردا وتاں پچھاواں بیلی، دماغ ٹھیک ای۔ توں پیارا ڈھیر ایں، حیا وی بہوں ایں، پر اے نہ سمجھیں غلام آں تیڈا۔ جہان سارا میں سٹ کے تینوں بناواں بیلی، دماغ ٹھیک ای۔ بہت شکریہ۔ حاضری مختصر کریساں، آخری دو شعر۔ ملک غلام احمد پرکال صاحب، آفیسر موٹروے پولیس، جناب دا حکم، معروف سنگر ذیشان خان روکھڑی، جناب دی نذر کہ دھنگی چمڑیاں وزن کھڑی ویندن، سدا وس اچ رہنا چاہیدا اے۔ سدھے بندے دا جیون طاہر محال اے، اڑ پھس اچ رہنا چاہیدا اے۔ اور کرے کیوں کوئی مرضی، نہ جی نہ، پچھ دس اچ رہنا چاہیدا اے۔ بس اپنے آپ اچ مست ہو کے پوری چس اچ رہنا چاہیدا اے۔ اور ہک دوہڑا خصوصاً میرے بڑے پیارے بھائی سانول پرکال صاحب، انہاں دی نذر۔ تینوں ڈٹھیاں سکھ دا ساہ آندا اے، تیری دید دا جام ای ہور اے۔ دمی نت ملاقات دی چس اپنی، رلے گزری شام ای ہور اے۔ ملک صاحب، کہ تینوں ڈٹھیاں سکھ دا ساہ آندا اے، تیری دید دا جام ای ہور اے۔ بھائی سانول پرکال، تینوں ڈٹھیاں سکھ دا ساہ آندا اے، تیری دید دا جام ای ہور اے۔ دمی نت ملاقات دی چس اپنی، رلے گزری شام ای ہور اے۔ تیرے سانول لوڑ ویراگ دلاسے، ہر شغل تمام ای ہور اے۔ سنگی طاہر کروڑ جہان تے سہی، تیرا سجن مقام ای ہور اے۔ بالکل آخری دوہڑا۔ بھائی گل زمان پرکال صاحب، اج دا آخری دوہڑا کہ آئی جدن خزاں میرے بخت دے رخ تے، گھلے جھکھڑ تے پتر جمی گئے۔ چوکھا رش آہی طاہر منافقاں دا، چلو شکر اے کجھ تڑکی گئے۔ اور تڈ جدن زوال دے ہاتھی ماری، قلعے کاج دے ادن پٹی گئے۔ گل ودھی یا گھٹی اے، طباعت the case اے، سجناں دے پیچ وکھی گئے۔